الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم يا رب يا رب يا رب يا كريم الله اپنی ذات پاک دا واسطے ذکر قبول و مقبول فرمائے میرا مالک خالق جتنے مومن آزاد ہر ذکر دے وچ شامل ہیں انہاں دے جتنے مرحوم ہیں ٹر گئے مالک انہاں دے درجات بلند فرما قبراں کو روشن و منور فرما میرا مالک خالق شکیل براؤن دی زندگی دراں فرما ارشد رنگلا میرا مالک خالق اے ویڑے اے گھر آباد و شاد فرما جتنے اتائے بیٹھے انہاں دے جتنے مرحوم ہیں ٹر گئے مالک انہاں دے درجات بلند فرما کوئی بے اولاد بھی دی خالی چھولی دوستی اولاد نہ رہنا عطا فرما کوئی تنگ دستے تنگ دستی دور فرما ہر آزادار پائے وقت نمازی بنا سیرت آل محمد تے چلن توفیق عطا فرما بارویں آقا ہادی مادی دی جلد ظہور فرما آمین اللہ بامے مولا دے قدمت ہاتھ لاؤن دے قابل بنا اللہم صلی علی محمد و آل محمد صلوات پڑھو تے بلند پڑھو آل محمد دی ذات سلوات تو سے جھکی پڑھ دے بیٹھو اچھی سلوات پڑھو آل محمد دی ذات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری زیادہ نہیں پڑھنا حاضری مجلسی میں آپ ڈھیر ساری پڑھنے تقریباً 9 بجے دے آئے ہیں میرا جو ہے میرا دا حکم ہے پہلی مجلس تو سگا سے میں نہیں آ سکا اس مجلس تو نہ اگر تسا لازمی آنا ہے ہن میں قصیدہ پڑھا ہاں میرا روح نہیں آتا کیوں نہیں آتا جو کیمرہ دے پیچھے بندے بیٹھے نو داد دے لا انہوں کو بندہ کیویں اٹھاوے گے ایک بندے سڈا تھے ایک بندے ہی نہیں ہلا چلو ایک قصیدہ میں آ کے پڑھ کے سو ماحول ہوندے مجلس دا تے ماحول نہ ہوئے تو بندک بلا زیادہ چیز نہیں بٹنی چاہی دی ایویں نہیں چاہتا چلو تو ساں گا گئے تو میرا دل بھن گئے بے کسی دے چلو پڑھ دے چاہ سردار بکا خان میسم تمار سولی تے لٹکے ہوئے ایک کمینہ دے میسم علی علی کرنا چھوڑ دی میں زر دولت نے نا سولی تو لہنا بڑا مقام دے سا علی علی کرنا چھوڑ دے میسا میں دیا کی چک پا کیا دے زندگی مک سکتی ہے علی نہیں چھوڑ سکتا سب کے زندگی مک سکتی ہے تے علی نہیں چھوڑ سکتا اے آدھا میں تیری زبان کٹ گن سا میں تیری زبان کٹ گن سا میسا مادے تو اپنا ظلم ازما میں اپنا عشق ازما صدقے میں اپنا عشق ازما چاچا جی سونا بیٹا بولے نہیں یہ زبان کٹ چھوڑی یہ آدھے ہون علی علی کا ایک کرسی تے بیٹھے زبان زمین تے رکھی ہے اچانک کٹی ہوئی زبان چجا علی دی صدا بلند تھی یہ علی والا ہے علی والا کیا بات ایک پریشان تھی آسے پاسے ڈیٹس می سمجھے آسے پاسے نہ دیکھ میں نو دیکھ می سمجھے کو جواب دیتا ہے میں قصیدہ لکھے سنو مجھے سلوات پڑھو تے اچھی پڑھو آل محمد مجھے ان سو دی ہندو تری جا سو دی نال نہیں آیا تے تاہون تو تمہارا حق بڑھ گئے لیکن اے دو ہی جڑے کھڑے اے شاگرد کھڑے پیچھے کھڑے اے میں ایویں آیا کھڑے ایندا اے ستو سا نال رلا ونے رلے سو می سمد تے کٹی اے زبان میرے
میں تیرے اگو نہیں جھکنا تے علی علی نہیں رکھنا ذکر صدا راسی اے ذکر صدا راسی لال وڈا اے ذکر صدا راسی می سمند اے ذکر صدا راسی میرے اوتے نہیں مکڑ علی علی نہیں رکنا اد تو میں کو قتل کرا چھڑے سے وقت کوئی بھی عملاں گا او مارا ویسی وقت کو بھی عملاں گا ویسی ملنگ تبدیل تھی دے راسن علی دا ذکر نہیں رکنا انہوں نے کیا دیتا ہے برباد ہو گئے علی دا ذکر نہیں رکنا جی میں ایسا تو ساتھ ہے بس سارا حسینیت اللہ رشتہ ہے یہ ہے نا بھامے سیادے بھامے انتی اے آدھے میں سم تیرا علی نا رشتہ کیڑا ہے تو جو اتنی سزا پیا بھگتا ہے میں دسا تا سہی می سمجھے دی گل کی جے توجہ کرنی ہے بھائی نیتا سونی داد بیٹھے رہن دیو عشق دا دھاگا ہے تیرے کول نہیں ٹوٹنا علی علی نہیں رکنا ایک شہر چلو بھی یہی پڑی بن جاؤ مولا علی علیہ السلام جدے منبر پاک تے باوے نا مولا فرماوے نا پوچھو پوچھو زمینا تو آسمانا دے حالات میں علی بہتر جان تھوڑے بچے جان من جان کچھ بندہ کو ایک گل پسند نہ آئی اٹھی پہ جڑے ویلے بھی آنے آئے مولا علی علیہ السلام منبر تے باندھے نا دن پوچھو پوچھو زمین تو آسمان دے حالات میں علی بہتر جان انہاں صلاح بڑائی ایک بندے کو آنکھاں نے تے کو کفن ہی سمجھنے جنازہ پڑھا کے مولا دے کول گن میں جو اگزو مولا بندہ مر گیا ہے جنازہ پڑھا ایک بندے کو تقدیر گانا بدھائے سمجھے جنازہ بڑا کے مولا علی علیہ السلام دے کول گنے نے کیا دن مولا بندہ مر گیا ہے جنازہ پڑھا جی میں سلمان نال کھڑوتا دے کیا دے واقعی مر گئی آ دن مر گیا ہے سلمان انتے منہ کر کے دے ہون مر گیا بھی زندگی ہوئے تو جگنیا بھی بلیا جنازہ علی سیدھا میں ایک بیا سنے نا تے اوندا ایکو مصرا پڑھسا چاچا جی پرانا ذاکر ائی بزرگ ذاکر ائی او قصیدہ بھی پڑھدا چاچا رنگ لاوی سیدا سلطان دا دعا کرے ستے نو مسافر مولا دا نو رنگ لاوے
مولا تانو عرشا دے بخت لاوے خدا بخش کیسر دے پوتری آیا بیٹھا ہے سلطان دا بچڑا ہے امام حسین دا ذاکرہ تے سیدہ باب شاہ شمس دربار دا جاڑو بردام گلتان دا زندگی کبھی نہیں آیا وقتی میں زندگی نہیں آ سکتا غریب سیدہ پاک امام حسین پڑے پترہ دی زندگی رکھے تیریا دیا جیم اللہ بھامی میری غریب سیدہ دی بیمار را دی آئی بھائی کیسا رباس خدا بچ کیسا تھا پتر کو لائک تے سارے زاکر نال محبت تے پیار نیاز لائے کہ بچی دا علاج کر آیا ہے میں اس بچی دی شادی پیا کرے نا جمعے دا دیارا ہے سیدہ بطول دی عصمتی قسم ہے بڑا غریب آس سے آیا ایک برکا آویسی برکا میریا دیا دے کف دو سور کبڑے دے آویسی جتنے مومن بیٹھے ہو سیدہ تے ہاتھ بڑی کھلا امام حسین دا واسطہ میں نو خالی نہ مونے بانی سے تو ہی میرے بانی کر تے رسول دی دین تو نو کسے نہ موت آجے باہوہ دے بلان سالوات شالا جی میں پی اللہ پا مولا رنگ لادی جلو جلو بسم اللہ بسم اللہ سالوات پڑھو آل محمد دی ذات سالوات جی کی پڑھ دے پہو چی سالوات پڑھو آل محمد دی ذات چلو ایک قصیدہ بھی پڑھ دیں چاہے ایک کو مصرع پڑھ دوں ایک بھئی صلوات پڑھو آل محمد دی ذات شاہ جی اے امام بارگاہ اے جاگیر امام حسین علیہ السلام دی ایویں گل ہے نا جاگیر حسین دی اے تکا ہے کو منہ کون ہے جیڑا بھی آوے ذکر حسین سنن آوے تے کدے ہی نہ آندا ہوے اپنا سب کچھ چھوڑ کے رشتہ دار چھوڑ کے تے حسین دے دروازے تے آون دے اون دے تے سوال تے نہیں بننا تے اسا کاری دے نے تو ہی پاسے کی نے کوئی تیرے پچھلے تے علم تو سڑ دے ہیں تو ذکر حسین کہ جیڑا اپنا سب کچھ چھوڑ کے آنے چاچا جی وہ ہی تو سوچی ودہ ہوں دے تو میں نے تے سوال تا تھی سے میں نے پچھلے جو علم تو سر دیا میں مجلے سے حسین ہی سوال تا تھی سے بات میں جواب کیڑا دے وڑا جیڑا ہوں جواب نہیں تے میں کسی دے کے سنو جیڑا ہوں پوچھا نا رشتہ دار نراد نہیں تھی دے جیڑی ہوں گل کی تے کسی دے سلوات پڑھو اتنی پڑھو جو میں کسی دے اس حد تک پڑھ گنا شیر پڑھ سا لیکن ہک گل کر کے پڑھ سا پرانے زمانے وچ میں پہلے دسیا ہک ذاکر ہے اوہ کے مجلس دے وچ فرشتے وی آن نے ہک بزرگ بیٹھا اوہ کے اسا تے کدی نہیں ڈٹھے اوہ کے چاچا کل میرے نال کھڑو میں تک فرشتے لکھے سن بھائی میں ٹیپ تے قصیدہ نتس اوہ کے دیکھ اوہ کے جڑے چوپ بیٹھے نہیں فرشتے فرشتے ڈھیر بیٹھے میں کہنا کہنا دسا جڑے تو بلیں دے نہیں پئے زندگی آوے سارے رشتے دار جمع تھی گئے چاچو جی کول آ گئے ہائے اسا علم تو سر دیا سے تے سارے بوہے تے چلا علم لہا علم لہا اسا رشتے داری نہ رکھوں آوے نہ رکھوں شادی غمی نہ رکھوں جدے اے گل کیتی نے
ਕੁਵੇਲੇ ਚਲਾ ਲਏ ਉਹਨਾਂ ਦੀ ਅੱਖ ਜਗ ਪਾ ਕੇ ਆਤੇ ਮਰ ਜਾਵੇ ਹੋ ਨਾ ਜਾਵੇ ਜਨਾਬ ਅੱਲਾਹ ਬਾਬਾ ਸਦਕੇ بس ਇਹਨਾਂ ਭਰਾ ਹੁਕਮ ਦਿੱਤੇ ਉਹ ਵੈਣ ਪੜਨੇ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਸ਼ਾਲਕ ਕੋਈ ਕੈਦੀ ਨਾ ਥੀਵੇ ਦੋ ਬੰਦ ਪੜਦਾ چاچا جی زیور لے گئے تے نشان نہیں لتے میں کہ زیور لے گئے نشان نہیں لتے اگر کوئی قید خانے دے وچ ونجے نا مردی ہووے اون دے زیور لہا دینا کیوں قید خانے پہنچ ویندے میں کو قسم حسین دی پورا سال سی آزادیاں دے زیور نہیں تاں تے گس پک گئے ان کمینے لوٹی نے امام دے ہتھاں تے رکھی اے دے کربلا دی لوٹی میرے امام دی اکھی نہیں کوئی ساون دے بدل سیدہ دے کمینہ میں کوئی ویلا یاد آن دے تے دے یو زندان ای میری چار سالاں دی بھیڑ دے میرے دامن نپ کہا دی سجاد شام دے کہہ دی وطن دے وینل یا کوئی نا
سيدنا هر كه منير دنداء شام سب من سدكي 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 چاچا جی مہر والا وین بشیر دے ہتھاں دے وچ مہار امام دے ہتھاں چ لوٹ میں کہ بشیر دے ہتھاں چ مہار امام دے ہتھاں چ لوٹ بشیر دا تعارف کرائی ونجا کیونکہ پیو ڈاڑے تو ذاکر جڑا میری سہڑا کنا میرے مطالبے بشیر مہاری ہوے تے امام سوال کیتا پھپھی اماں شام دے لوکاں دے نا شام دے لوکاں دے نا میری سہن دی آواز آندی ہے شریف ہے اماں تے کو کیویں پتہ بی بی آندی ہے جدوں میری پہلی پیشی ہے نا تے میں بازار چ گزردی پئی ہاں اینے چھنکا ودا کریندا میرے نالو آ گزرا میرے دیکھ کے تے بھرا تے رلے کس گئی ہویا اے کبھی نے دے دربار نہ آئی ہویا صدقے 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 بس امام دے ہتھاں چ لٹ بشیر مہارا موڑیاں جتنے ادار وین کر کروں دے پیو انو بشیر دے ہتھاں چ مہار میرے امام دے ہتھاں چ لوٹ مدت دے بعد کہہ دیاں دے تے وطن تیارے مدت دے سجاد لوٹ جو ولا ولا دے دے کوئی چیزاں وچ کوئی نہیں سیدہ دے کمینے جڑی چیزاں میں منگیے نو گلڑی تے کوئی نہیں اے آدے سجاد تو کیا منگدا اے ول بڑے امام دے دلال کرے کیا دے مجلس ہو گئی ہے ایک منٹ اللہ واسطے
سلامت بكتي مالك.